ہر کہیں سنگی ساتھی ہونے نے ہر کہیں کی بیلے ہونے نے تو سر روزانہ سوشل میڈیا دی دے دیا سجن آدھے ودے میں نوجوان آدھے نے آج میں فلانی جاتے پارٹی سنگیاں دے رلے کھا دیئے آج فلانے ہوٹل دی کڑائی کھا دیئے میں ہاتھ جوڑ کے عرض کریں نا میں نوجوانا تو سنگیاں نو کڑائیاں کھویں دے کھڑا پیو دیمان بھی کھائے سنگیاں دلہ جنبا سنگیاں دنال وقت چنگا نبا چنگے سنگی رکھنا ہے رسول اللہ دی سنت مبارک میرے آقا دا فرمان علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اس آیت کریمہ کے تحت فرمیدے الاخلام یومین اس آیت کریمہ کے تحت فرمیدے چنگے سنگی نبارے چی قیامت لڑی پچھا ویسی ایدہ سنگی چنگا ہے تو دیکھو لو پچھی سی سنگی دنال جو سنگت آئی تکو نماز دی دعوت دے لائی یا چرس دی جوبی دی دعوت دے سنگی چنگا نکھنا اے بھی فطرت ہے لیکن دیئے گال کوئی نہیں تیرے بڑھڑے ماں باپ آلوانی بیٹھے نے تو کڑائیاں ودا کھانا ہے تیرے کسے کام دی زندگی نہیں بڑھڑے ماں پیو دا خیال رکھ کڑائیاں تیرے تا چنگیاں نے جے بڑھڑے ماں پیو دا بھی حال پوچھے اگر پیو دی ماں مر گئے لکھاں دے گا پکا تیرے کسے کام دے میاں دا کوئی نہیں ثواب کا مل سی لیکن اس ماں پہ انہوں قبر جی کیڑا جواب قیامت ہلڑی سی جدہ تو جی دیا انہا دا حیاء نہیں کیتا جی دیا تا خدمت نہیں کیتی بعد مرن تمہیں اتنی دے گا پکائیاں او انہا دے حق جنی میں پکائیاں بلادری دے سامنے نک بچا بڑی خاطر پکائیاں چپ کر گیا میں ہزارہ بندیاں کو اٹھائے دنیا میں پھرنا لا جیدیاں بندے پیو نو حق دندے نے گل چار دن کریں کدی شامی بیٹا پیو دلال کوئی نہیں پیو جو مر گیا ہے ماں جو مر گئی ہے بعد اچھ بڑے بڑے لنگر چلائی کھلائے جان دعویٰ تو پیو دلال جیدیاں کیڑا حشر کی دی ودائیوں لیکن سجنہ ساولا ماں سادہ حق بندے حق دی گل آکھئے ماں پیو او عظیم نعمت او عظیم چھائے ایتا انہاں کو پتہ لگ گئے جنہاں کو والدین کا سایہ چلا گیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھے سن میرے کریمہ کا دی خدمت جی کی نوجوان آگئے سرکار دی خدمت جی ہاتھ جوڑ کیا دے سونا میں مزدورہ ساری جہار ودان مرے نا پتھر توڑے نا میرے نکے نکے بالے نے میں شامی جڑی روزی کما کے گھر گھرانا اج گھر نہ بڑھدا میرا بابا کھلاؤنا میرے کل پیسے گھن گھن لے کمیں دا میا گھن میرا بابا گھن لے رلج پالا میرے نکے نکے والے سرکار فرمایا منو عید پیو کو سکوا ادا پیو بزر گئی صحابی وجد سے ہے دیکھو اللہ دا نبی پیا بولے لے خوش بھی دیا نال صحابی دا سینہ خوش نہ تھی تیرا پتر تیری شکایت لائی کھلے اُدھے ہنجو لڑ گئے اُتھائی ہم چاچائے آدھے مولا ای تو بہتر ہے میرا پتر جمعہ کوئی نہ ہویا آج اللہ دے نبی دے سامنے میری شکایت لائی میں ای کو بڑا نازہ نال پالائی انہیں میری شکایت رسول اللہ دے دربار بن لائیا روندہ روندہ حضور دی خدمت جایا میرے سرکار فرمایا روندہ کیوں ہے آدھے سونا باؤ میرا ہے جڑیا شکایت تیری خدمت جلائی کھلائے میرے نبی فرمائے اے آدھا ہے میں پیسے کمینا گن پیو گن دائے جوڑ کیا دے سونا میں کل کا پچھوا اپنے تین ملینا ایدی بڑھڑی مائے ایدی بھیڑا نے ایدی بڑھڑی مائے جدہ پرنے امی علیہ تھی گیا ہے میرا حال نہیں پوچھنا میری ہڈیاں کم نہیں کرینیوں میرے ہاتھ کم نہیں کرینے میں مزدوری کرا میری اکھیاں دی دید چلی گئی ہیں میں مزدوری کرا وہ سونا میں کم کرن جو گنی میرایا ایکو پالا میں انہی شادی کی تیمی آج ایک ماں کی گھلانے قسم چوالے اپنی دی روپیہ خرچ نہ کرینا ایدی موت خرچ کرینا بیمار ایدی بھیڑانے انہاں کھڑینا ایدی پھوپیاں نے ولج پالا انہی شکے چلائیے آج تو بعد میرے کھلو وعدہ گھر میں نہ منگسا حضور سونے نے جدو پیو دی ہنج ویکھے حضور بیٹھے سن میرے نبی کھلے تھی گئے سرکار نے نوجوان دے جگر دے تو ہی ہاتھ مارا سرکار فرمائے وے نوجوانا
اج تے پیو دی حق دی شکایت لئیے تیری وجہ نال بزرگ کے جو ہنجو تر ہے سرکار کے صحابہ دے نبی سونے نے رحمت اللہ حق اتنی سختی نال ماریا سرکار دا صحابی جوان میں پچھا تھمک گیا نبی کریم دل تھے پکڑیا سرکار نے جھڑک دیتی فرمایا تو بھی پیو دے تیرا پیسہ بھی پیو دے تو بھی پیو دے تیرا پیسہ بھی پیو دے تو کون ہے کہ تو ماں پہ پیو کو ٹوریا سرکار فرمایا سنو میرے صحابہ یہ موقع نبی کریم نے پھر فرمایا سنو میرے صحابہ اللہ قرآن جیادہ ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا جیا سونا اللہ قرآن جیادہ ہے ماں پیو نال بھلا کرو احسان کرو فرمایا تو سجان دیو احسان کیڑی شاید نہ ہے سونا نہ جان دے میرے نبی فرمایا تو سما پیو دی خدمت چ بیٹھے ہو گپا لے دے پیا گفتگو پہ کرنے ہو ہن گل بات مک گئی ہے پیو تو ماں تو کھلا کھے وینا ہے گھر نکلا وینا ہے سرکار فرمائے احسان دا معنی یہی جب اٹھی ہوئے انسان دی فطرت ہوندی ہے کپڑے چھڑکے نہ ہے احسان دا معنی تھی نہ جڑا پیو تے ماں نال باویں کپڑے نہ چھنڈک چپ کر کے کھلا دی متا گرد و غبار تیرے پیو تے ماں دے چہرے اللہ تیرے ماں پیو دے چہرے دے تیرے کپڑا دی گرد و غبار بھی برداشت نہیں کریں اس چیز نہ احسان فرمائے پیو تے ماں نال بھلا کر اس طریقے نہ